دعوت خطاب دیتا ہوں جانشین یزدانی آواز یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، ان کو دعوت دیتا ہوں اور ان سے خطاب سے پہلے میں ایک اعلان کرنا چاہتا ہوں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ أعوذ بالله السميع العليم من الشیطان الرجیم۔ والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام ایکو بند رہن دو جی، ایکو بند رہن دو، اے کٹی کٹی آواز ختم کرو، آواز ذرا ٹھیک کرو، جس دے اندر تسی حضرات اللہ دی توفیق نال بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو۔ نماز مغرب تو لے کے الحمدللہ علماء کرام نے قرآن و سنت دی روشنی اندر بالتفصیل اپنے معافی ضمیر اور خیالات دا اظہار فرمایا۔ بڑے خوش نصیب نے وہ والدین جنہ دے بچیاں نے قرآن پاک دی تعلیم حاصل کیتی ہے،
मुबारकबाद दे मुस्तहिक ने वालिदैन, तलबा, असातिज़ा मौलाना शाहिद नज़ीर और ख़ुसूसन बरादर मुकर्रम हज़रत हाफ़िज़ मोहम्मद अय्यूब हफ़िज़हुल्लाह, अल्लाह इन्हों सेहत नाल लंबी जिंदगी अता फरमाए। जिस ज़ौक़ और जिस मुहब्बत दे नाल इस इलाके अंदर कुरान और सुन्नत दी दावत नूं आम फरमा रहे ने, मेरे दिल दी अथा गहराइयां चों ये दुआ है, अल्लाह इन्हां दी इस काविश कोशिश और मेहनत नूं शरफ़े कबूलियत नाल हम किनार फरमाए। और तुसी हजरात जिस ज़ौक़ और मुहब्बत दे नाल इलाका भर तो बड़ी कसरत दे नाल तशरीफ़ ले आए हो, अल्लाह साड़ी सब दी इस हाज़री नूं साड़ी निजात दा ज़रिया और सबब बना दे। मेरे भाइयों, मेरे बरादर, अल्लाह ज़ुल जलाल वल इकराम दे इंसान ते बेशुमार इनामात और इहसानात ने, इतने ज़्यादा इनामात अगर देखिए आसमान तय बर तय, अल्लाह दा बहुत बड़ा साढ़े ते इनाम और इहसान है। और तुसी ओदी कुदरत दा अंदाज़ा फरमाओ, एक 10-20 फुट दा लैंटर पाना होए या 50-100 फुट दा लैंटर पाना होए, ओदे नीचे पिलर, ओदे वास्ते बीमा दा इंतजाम। मैं कुर्बान जावां, रब ने एडा वड्डा छत पा छड़िया, एडा वड्डा छत ते थल्ले थम भी कोई नहीं, थल्ले सतून भी और छत एडा वड्डा। साइंस ने बड़ी तरक्की कर ली है, आंदे ने असी चंद तक पहुंच गए आ, सूरज दे लागे लागे पहुंचन वाले आ, लेकिन अज तक बड़े तो बड़े साइंसदानां नूं ये नहीं पता लगा आसमान दा छत शुरू कित्थों होया ते खत्म कित्थे होया, ये नहीं अज तक पता चल सकिया। ते कल्ला छत नहीं, तय बर तय 7 मंजिलां रब्बुल आलमीन ने बनाए। चांद बनाया, सूरज बनाया, सितारे बनाए, जमादात बनाए, नबातात बनाए, पहाड़ बनाए, समंदर बनाए, दरिया बनाए, नदी नाले चलाए। इतना बड़ा कायनात दा सेटअप अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने बनाया। इन्नियां नेमतां असी तसव्वुर नहीं कर सकते। सिर्फ अपने वजूद ते नजर मारो, अल्लाह ने वेखन नूं अखां अता फरमाइयां, पैर अता फरमाए, हाथ अता फरमाए, जबान अता फरमाई, कन्ना दी नेमत अता फरमाई। इतनियां बड़ियां बड़ियां नेमतां ते रब्बुल आलमीन ने खुद कुरान पाक दे अंदर ऐलान फरमाया। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने, व इन तउद्दू निअमतल्लाहि ला तुहसूहा। जागदे ही हो ना जे माशाअल्लाह, बड़ी तुहाडी हिम्मत है माशाअल्लाह। हाफिज़ जी ने जुमा पढ़ाया, हाफिज़ जी दा तुसा जुमा भी सुनिया। उलमाए किराम कदों तो लैके शाम तो लै हुण तक माशाअल्लाह तुहानू कुरान और सुन्नत दा पैगाम सुनाते रहे ने। रात का भी काफ़ी सारा हिस्सा गुजर चुका है, तुहाडी बड़ी हिम्मत है, अजे भी बैठे हो। हालांकि तुहानू टुर जाना चाहिए सी, अजे भी माशाअल्लाह तशरीफ फरमाओ। अल्लाह तुहाडी इस मुहब्बत नूं अपने दरबार अंदर कबूल फरमाए। और मैं इंशाअल्लाह तुहाडा ज़्यादा इम्तिहान भी नहीं लेना। मौला ने ऐलान कर दिता भी तुसा चौल खा के जाना है, रोटी रोटी खा के जाना है। ते मैं हुण तुहाडे ते तुहाडे खाने के दरमियान भी ज़्यादा देर तक हायल नहीं रहना चाहता, लेकिन जिन्नी देर तक बैठो जरा ज़ौक नाल मुहब्बत नाल तशरीफ रखो। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने, व इन तउद्दू निअमतल्लाहि ला तुहसूहा
وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا انیاں اللہ دیاں نعمتاں دے بدلے انہیں مالک دے انعامات دے احسانات دے بدلے اس مالک دا شکریہ ادا کرنا تے دور دی گالے تسی تے او دیاں نعمتاں گینی نہیں سکدے شمار ہی نہیں جے کر سکدے اس واسطے مالک دیاں بے شمار نعمتاں بہت بڑیاں نعمتاں چو ایک نعمت رب العالمین نے اولاد دی نعمت انسان نو عطا فرمائیے ہونی انجی ہے نا کہ جنہ بندیاں کو سانو رب نے ہاتھ پیر عطا فرمائے نے شاید سانو نہ ہاتھاں پیران دی قدر نہیں اینا ہاتھاں دی قدر پوچھنیاں تے کسے ہاتھاں تو مجبور بندے کولوں پوچھ لے اینا پیران دی قدر پوچھنیاں کسے مجبور بندے کولوں پوچھ لے اور سونے اور کنہ دی نعمت دی قدر پوچھنیاں کسے کنہ تو محروم بندے کولوں پوچھ لو اتنیاں بڑیاں مالک دیاں نعمتاں نے شاید سانو احساس نہیں اسی طرح اولاد بہت بڑی نعمت اللہ ذوالجلال دے جنہاں نو مالک نے عطا فرمائیاں نے شاید انی قدر نہ ہووے جاؤ پوچھو نہ کولوں جڑے اولاد دی نعمت نو ترس دینے بیا اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے سونے تیرے خزانے چ تھوڑ کوئی نہیں میرے مالک تیرے خزانے چ کمی کوئی نہیں تو عمرہ دا پابند بھی نہیں سونے تو موسمہ دا بھی پابند نہیں مالک اپنی رحمت نال نیک اولاد عطا فرما دے آئیے ذرا غور فرمانا اولاد بہت بڑی مالک دی نعمت اولاد مل جائے تے پھر وہ دی تربیت کرنا بہت بڑی اللہ ذوالجلال دی رحمت عطا ہوندی ہے ان پہلا ایک عقیدے دی گل نوٹ فرما لو اولاد ویسے دنیا دا مال دنیا دے پیسے نال بندہ کوٹھیاں خرید لیندا پیسے نال بندہ جناب فیکٹریاں خرید لیندا پیسے نال مربے خرید لیندا پیسے نال دنیا دیاں بلڈنگاں حاصل کر لیندا او ڈیرا شریف والے او ساتھیو اللہ دی قسم اولاد ایسی نعمت جیڑی پیسے نال بھی بندہ خرید سکدا پیسے نال بھی نہیں خرید سکدا اے اونوں ہی میسر ہوندی ہے جنوں کائنات دا رب عطا فرماندا آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو عقیدے دی گل پلے بن کے لے جاؤ فرمایا للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض ایک ہی رہن جو بات کیوں چلاؤں بات ٹھیک للہ جنہوں لوڑ ہوئے گی مسیحتے آگے سن لے گا کوئی ضروری ہے سارے پینڈوں ٹھیکہ دے نا ساڑھا جنہوں لوڑ ہے مسیحتے آگے سن لے غور کرے آجے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما ترجمہ کیے ترجمہ سن لو فرمایا للہ ملک السماوات والارض لوگوں زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے جو سانو لب دے اے محلے دا کونسلر او علاقے دا چیئرمین او جناب ناظم صاحب نے
فلانا MP صاحب فلانا MNA صاحب او خدا دی قسم اے او ذمہ دا وڈی تو وڈی ذمہ داری صدر بن گیا وزیر اعظم بن گیا اور ایڈی بے اعتبار عہدہ ایڈا بے اعتبار عہدہ رات نو وزیر اعظم سوندا راتوں رات سائیں چوک کے جیلے سٹ دیندے نے صدا بادشاہی کی دیئے بولو کی دیئے ہے او اپنی مرضی والا ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک اکلا باج شریکوں ایک اینو رب باندے دے ایک اکلا باج شریکوں تے ہے سلطان امر دا بادشاہانو تختوں سٹے بادشاہانو تختوں سٹے ایک پل وچ کرے ویرانا اے آج زانتے مسکینہ تائیں او دے دے وے تخت شہانہ صدا بادشاہی رب دی للہ ملک السماوات والارض اللہ ذوالجلال دیاں بادشاہیاں زمین و آسمان دیاں یخلق ما یشاء قرآن میں تیری عظمتوں سارا جہان قربان کراتے حق ادا نہ ہوئے یخلق ما یشاء اللہ جو چاندے نے پیدا فرما دیندے نے جویں دا چاندے نے پیدا فرما دیندے نے ویکھ میرے مالک دا نظام کالا بنا دے تے او دی مرضی گورا بنا دے تے او دی مرضی عقل مند پیدا کر دے تے او دی مرضی اور اس کارخانے دیاں چابیاں کدے کول نے بولو کدے کول نے ہولی ہولی بول دے تو اڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی کدے کول نے اور اس کارخانے دیاں چابیاں میرے اللہ کلے کول نے اور ویک ذرا مالک دا نظام ویک خدا کارخانہ قدرت ویک کیسا ہے شکل بچے دی پیٹ مائی وچ سبحان اللہ شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا او قدرت نال بناوے دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے پہلی عقیدے دی گل للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ جویں دا چاہے پیدا فرما دے یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ
اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے، بیٹیاں دے وے تے تد بھی میرا اللہ، بیٹے عطا کرے تے تد بھی میرا اللہ، بیٹیاں بیٹے رلواں می پا دے تے تد بھی میرا اللہ، سونےوں دے دے وے تے تد بھی میرا اللہ، نہ دے وے تے تد بھی میرا اللہ، دے کے کھولوے تے تد بھی میرا اللہ، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اور ایک صاحب دل نے بڑی محبت بھری گل کی تھی، بڑی پیاری گل کی تھی، آندا تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کی دی کی دی تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، لاکھ پاویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کولنے، لاکھ پاویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کولنے، اور پانی تے زمینوں کھلار چڑیا، اینو رب آندے دے پانی تے زمینوں کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارہ کڈیا، پانی تے زمینوں کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارہ کڈیا، سمندراں چو موتی کڈے رول رولنے، سمندراں چو موتی کڈے رول رولنے، سارے اختیار میرے اللہ کولنے، سارے اختیار میرے اللہ کولنے، اور ویکھو رب کر کمال چڑیا، ویکھو رب کر کمال چڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، ویکھو رب کر کمال چڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، کڑکا چک لئیاں جے، او کڑکا چک لئیاں جے، میں کہڑا تواڈے پڑھولے ویلے کرن آیا ماں، بولو تے صحیح، اللہ اور برکتہ نصیب فرما دے، میں قربان مالک تیریاں مہربانیاں تے تیریاں قدرتاں تو، ویکھ ذرا مالک دیاں کرم نوازیاں تے مالک دیاں مہربانیاں تے غور تے توجہ کر لے، ویکھو رب کر ایک کمال چڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کولنے، اور چیڑی تے ممولے نے شنگارے رب نے، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، مورو تے رنگ کیویں چاڑے رب نے، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، مورو تے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کولنے، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اور بندیا تو رب والوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اے اکھاں وچ موتی جڑے گول گول نے،
اور اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ گول نے رب العالمین دی سب بہت بڑیاں بڑیاں نعمتاں چو ایک نعمت اولاد کی ہے اولاد اللہ ذوالجلال فرماندے نے یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے کئی ایڈے کملے ہوندے نے واندے نے لو جی میں بیوی نو طلاق دے چھڑیے کیوں بھائی پہلی ارہ بھی کڑی ہوئی ہے دوجی ارہ بھی کڑی ہوئی ہے تیجی ارہ بھی کڑی ہوئی ہے میں آکھیا کملیا اللہ دا شکر ادا کر رب نے تینو تیاں دا منہ ویکھنا نصیب فرمایا سیانے آندے نا ہنیری آئے تے می بھی آ جاندہ اور رب نے تیاں دیتیاں نے جیڑا رب بیٹیاں دین تے قادر ہے اور بیٹے بھی عطا کرن تے قادر ہے اور کملیا پہلی گل تے ایوے تو آنے میں طلاق دے دیتی ہے طلاق دین لگا کیوں ایدہ جرم ایوے کہ بیٹیاں کیوں پیدا کیتی آنے یار جی میں تو بے اختیار ہے ایوے او بھی بے اختیار ہے کس ماں دا دل نہیں کردہ اپنی چولی اندر پترانو کھڑاوے کس ماں دا دل نہیں کردہ اپنی گود اندر بیٹیانو لوریاں دے پر جی میں تو بے بس ہے اے میں او بھی بے بس ہے بیٹیاں بیٹے عطا کرنے والا کون ہے اے میرے رب العالمین کو اختیار ہے اللہ ذوالجلال کو طاقت ہے یخلق ما یشاء شکر کر بیٹی لب گئی اور میں انج دے لوگ بھی ویکھے نے اللہ دی قسمیں ترلے کر دے پھر دے نے یا اللہ کوٹھیاں بھی ہے نے مربے بھی ہے نے کارخانے بھی ہے نے بلڈنگاں بھی ہے نے اللہ سب کو جو ہے وے اولاد کوئی نہیں ویڑے خالی پہنے اللہ ویڑے خالی پہنے کوئی کھیڑن والا جی دے دے اللہ پتر نہیں تے چال تی دائی منہ ویکھنا نصیب فرما دے ایک گل سونے اور بھی نوٹ کرنے والی ہے رب دیاں مرضیاں نے اپنی قدرت دے منظر دکھائے دے دے وے تے اپنے آپ ویریاں دشمنانوں دے دے وے نام دے وے تے اپنے پیاریانوں نام دے وے نہ دے وے مرضیاں نے نہ ہو دیاں نہ دے وے تے ساری عمر بیت گئی ہے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں ایس بہار دیاں پر انہوں کون آکھے اے توں کی کرنا انہوں کون آکھے اے توں کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیے نہیں پروردگار دیاں اے میرے مالک دے اختیارات نے یخلق ما یشاء یا بولے من یشاء اناسا و یا بولے من یشاء الذکور کئی ترلے پہ کر دینے یا اللہ دے دے کوٹھیاں مربے کارا ہر شے ہے وے کھیڑن والا جی کوئی نہیں کئی ترلے کرن دینے یا اللہ بس کر رہن واسطے تھا کوئی نہیں کئی آندے نے دے دے ویڑے ویلے پہنے کئی آندے نے بس کر رہنو تھا کوئی نہیں ایک نانو رب اتنا دے وے
اوہ ایک نانو رب اتنا دیوے او بس بس کرن زبان ہو ایک نانو رب کچھ بھی نہ دیوے او خالی جان جہانو مرضیاں دیاں چل دیاں نے نہ دے وے تے اپنے پیاریاں نو نہ دے وے اور سونے نہ دے وے دو میں جی صحت مند نے تندرست نے ڈاکٹری رپورٹاں بھی درست نے عمرہ بیت گئیاں نے نہیں ملیا تے جے عطا کرن دے آ جائے تے مریم ترلے لینڈیاں نے اللہ نہیں چاہیدہ فرمایا میں دے کے وخانا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اللہ دا قرآن اب پڑھ لو جی اپن وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں سیدہ مریم تشریف فرمانے الگ تلگ تشریف فرمانے آن والا آیا اینج سامنے انسانی شکل دے اندر کھڑا ہے ماں جی فرمان دیا نے بندہ بھی نیک ہوئے گا شکلوں بھی چنگا ہی لگنا پر پاویں کڈا نیک ہے انج تینوں کلیا میرے سامنے نہیں سی آنا چاہیے کہنے لگا بی بی جو میں وہاں وہ تو نہیں سمجھ پائے تو کون ہے تے بی بی صاحبانو دسن والا دس دے انما انا رسول رب کے انما انا رسول رب کے لأہب لک غلاما زکیا میں تے اللہ دا سنیا لے کے آیا رب دا بھیجیا آیا میں بیٹے دی بشارت دین واسطے آیا وے آن والے اولاد جنن دے دو ہی طریقے نے یا حلال یا حرام حرام طریقہ برائی کیتی جائے حلال طریقہ نکاح کیتا جائے میں حلال بھی نکاح بھی نہیں کیتا میں برائی بھی نہیں کیتے مینوں کسی انسان نے چھویا بھی نہیں ہاتھ بھی نہیں لگایا میں کہ میں بیٹا جنا گی کہنے لگا بی بی اگلیاں گلاں تے میں نہیں جاندا میں تے صرف سنیا دین واسطے آیا ہوا رہی اگلی گل او دین والا جانے تو لین والی جانے اگلی نہیں میں جاندا او دین والا جانے تے تو لین والی جانے سبحان اللہ ماں جی تہاڈی عظمت تو میں قربان اللہ نے اولاد دی امید لگا دیتی ہے بغیر خامن تو
دین تے آ جاتے خامت صحت مند، بیوی صحت مند، اولاد کوئی نہیں تے جے دین تے آ جاتے مریم نو بغیر شوہر دے جناب عیسیٰ عطا فرما دیں دے۔ اللہ مالک دیاں مرضیاں نے ہن ماں دی پریشانی دے عالم دے اندر تے فرما دیا نا یا لیتنی متو قبل ھذا، حیادار بیٹیاں، غیرت مند بیٹیاں، اللہ دی قسم ہے انہاں دی عصمت والی سفید چادر تے داغ لگے انہاں دا جینا مشکل ہو جاندا، انہاں پراواں دا معاشرے چ رہنا دو بھر ہو جاندا، انہاں ماپیاں دا معاشرے چ منہ کڈنا جرم بن جاندا ہے تے ایتھے اللہ دیاں مرضیاں واقعتاً پریشانی اپنی جگہ یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا، کاش اج دا دن آن تو پہلا میں مر گئی ہوندی، میں مٹی نال مٹی ہو گئی ہوندی، میں خاک نال خاک ہو گئی ہوندی۔ دعا کریا کر اللہ ہر ایک دی بہو بیٹی دیاں عزتاں دی رکھوالی فرمائے۔ میرے بھائی میرے برادر سیدہ پریشان اللہ دیاں رحمتاں دا نزول ہو گیا، ہن بیٹا گود دے اندر پریشانی اپنی انتہانوں پہنچیے، عرشاں والے اب بنے گا کی فرمایا پریشان نہ ہو، اے پانی دا چشمہ ابل رہا پانی پی لے، سامنے کھجور دا سکا تنا سامنے اینو پھڑ کے ہلا، اللہ میں ہلاواں گی تے سکے تنے تو لبے گا کی فرمایا وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا۔ اے مریم سکا کھجور دا تنا پھڑ کے ہلانا تیرا کم میں، اتو تازہ کھجوراں گرانا عرش والے رب دا کم میں۔ پانی پی لے کھجوراں کھا لے پتر نو سینے لا لے قوم وال چلی جا، یا اللہ ٹورتے جاواں گی تے جواب کی دیاں گے، فرمایا تو نہ بولی اسی اینو آپے ہی بلا لواں گے، تو نہ بولے انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا، تو نہ بولی آپے ہی بلا لواں گا، بیٹے نو اٹھایا قوم دی طرف تشریف لا گئیاں اور جننے منہ کیوں دی جننے منہ اونیاں گلاں اور زبانہ قادیاں نے تلواراں بن چکیاں نے، زبانہ قادیاں نے سٹین گناں بن چکیاں نے، ہائے ہائے جو جدے منہ وچ آوندا نی مریم بڑا ہنیر مارے، تیری ماں بھی تے انج دی نہیں، تیرا باپ تے انج دا نہیں، مریم تیرے پرا تے انج دے نہیں، نی مریم کی لوڑا مارے نعوذ باللہ، اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں، تے سیدہ نے ویکھیا نا ماحول فَأَشَارَتْ إِلَيْهِ فَأَشَارَتْ إِلَيْهِ منو نہ پوچھو اینو ہی پوچھو، فاشارت الیہ منو نہ پوچھو آن والے نو ہی پوچھو، انہاں کیا نالے معاذ اللہ برائی کی دیا، استغفر اللہ نجائز بچہ لا کے آئی ہیں تے نالے سانو پہلیاں بجانی ہیں بھئی اینو پوچھ لو مریم کدی دودھ پیندے بچے بھی بولے نے، دودھ پیندے بچے کدی بولے تو ساتھ چھڑ دیتا ہے تسی دے بولو، دودھ پیندے بچے نہیں کدی بولے، مریم کدی انج دے بچے بھی بولے، اور میں کہا کرنا خطیباں دے وعدے لے آ جاندے نے،
اشتہار چھاپے جاندے نے, کھانے پکائے جاندے نے, اے جناب سٹیج بنائے جاندے نے, اعلان کروائے جاندے نے, پھلاں دیاں پتیاں نچاور کیتیاں جاندیاں نے, اور جناب حضرت صاحب دا خطاب ہون لگا. اور کوٹ شریف والے یار کیسا عظیم خطیب ہے, ویڑا بھریا, پنڈ کٹھا ہویا تے خطیب صاحب ماں دا دودھ پینڈے نے. ویڑا بھریا, گھر بھریا, خطیب صاحب دودھ پیندے نے. تے اچانک نا خطیب نے منہ اپنی قوم وال پھیریا تے فرماندے نے, انی عبداللہ, انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی. مرضیاں او دیاں چل دیا نے, نہ دیوے تے دوویں جی صحت مند نے, نہ دیوے تے جے دین تے آ جاتے مریم نو بغیر خاوند عطا فرما دیوے. اور میرا مالک جے اولاد دی نعمت دے دیوے تے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا, اچھا اے جڑا اسی علماء نو آنے ہیں نا جی, حقوق الوالدین بیان کرو جی, بچیاں نو پتہ لگے حقوق ماں دے حق کی نے, باپ دے حق کی نے. اور علماء کرام بھی تو آنو ماں کر کے سنا دے, ماں دی قدر, ماں دی منزلت, ماں دا احترام, ماں دی عزت, ماں دی شفقت, ماں دی قدر کوئی شک نہیں. لیکن ایک گل ذہن چ رکھو, ماں دے متعلق کتے مجموعی طور تے ہے وے کہ والدین دی اولاد دے حق کے اللہ دعا قبول فرماندے نے. انفرادی طور تے حافظ جی, انفرادی طور تے نبی علیہ السلام نے جدو بیان فرمایا نا, کہ آپ نے فرمایا باپ دی دعا اولاد دے حق کے اللہ رد نہیں کرتے. باپ دی دعا اولاد دے حق کے اللہ رد نہیں کرتے. اے نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے. نوجوانوں انہاں بڈیاں دی قدر کرو, انہاں دا حیا کریا کرو, عزت کریا کرو, احترام. اور ایک اور گل نوٹ کرنے والی جے, اج انہاں وڈیرے بزرگاں عام معاشرے دے جننے افراد بزرگ والدین دی تے کرنی ہے, معاشرے دے جڑے بزرگ افراد نے, نبی علیہ السلام نے فرمایا تو انہاں دی عزت کر جڑے بزرگ نے چٹیاں داڑیاں والے. آج تو جوان ہے نا تے کدی اللہ تینوں سلامت رکھے تے ایتھے تو بھی پہنچنا. یہ جڑے بزرگ نے نا چٹیاں داڑیاں والے, جماندروں بابے نہیں, انہاں بھی جوانیاں ہنڈائیاں نے. تے نبی علیہ السلام نے فرمایا تو انہاں دی عزت کر تے جدو تو اس عمر وچ آئیں گا اللہ تیری عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے. تے اے نہیں جے ہو سکدا تسی بزرگاں دیاں داڑیاں پٹو, تسی بزرگاں دیاں داڑیاں نولو, تسی بزرگاں دیاں پگڑیاں اچھالو, تسی بزرگاں دے خلاف زبان درازی کرو, تسی بزرگاں دے خلاف بکواس کرو. تے امید اے رکھو کل جدو میں وڈیرا ہوواں گا مینوں لوکی تلیاں تے چکی پھرن گے. انج ہونا جیسی کرنی ویسی پرنی. ایک نوجوان ککر دا درخت بیجدا ہے, انہوں پانی دیندا ہے, انہوں گوڈی دیندا ہے, انہوں کھاد پاندا ہے, بڑی او دی آؤ بھگت کردا ہے, سنبھالدا ہے. حافظ ایوب صاحب ورگے کسے سیانے آکھیا او کاکا پتر انی محنت ککر تے کرن دیا, انہیں وجی وڈا ہوئے گا تے انہوں انگور لگن گے, انگور ہی لگن گے. ہولی ہولی بولتے تواڈے پنڈ ککرانوں بھی انگور لگتے ہیں, میرا انگور لگن گے نہیں. او سونے ککرانوں کنڈے ہی لگنے نے.
किकरां नूं अंगूर नहीं लगने, टालियां नूं सेब नहीं जे लगने, जो बीज नहीं ओह ही वडना है। अज किसे दी इज्जत करेगा ते कल इज्जत करवाएगा, अज किसे दा हया करेगा एहतराम करेगा, कल कोई तेरी इज्जत ते तेरी कदर करेगा। नौजवानों इन्हां बुढ़िया मापियां दा हया करया करो, इन्हां दी कदर करया करो, इन्हां दा एहतराम करया करो। मेरा दावा है, बल्कि नबी पाक अलैहिस्सलाम दा फरमाने गिरामी है, इस जमीन ते राजी होंगे, अल्लाह अर्शे बरीन ते राजी हो जाएंगे। अल्लाह औलाद दी नेमत नाल माला माल फरमाए ते औलाद दी तरबियत अच्छी करनी है। सब तो पहला अल्लाह औलाद दे ते नाम सोने रखने ने। नाम नबी अलैहि सलाम ने फरमाया अल्लाह नू दो नाम बड़े ही प्यारे लगते ने, अब्दुल्ला ते अब्दुल रहमान, दो नाम अल्लाह नू बड़े ही प्यारे। साडे ते हुण अजीब सोच हो गई, या ते ए वे कि मुंडे दा नाम रखिया की ओ जी फलाना इंडिया दा बड़ा मशहूर अदाकार, बड़ा चुके मशहूर है पूरी दुनिया ते, लिहाजा मुंडे दा ओ नाम रखिया। है बेईमान सिख है हिंदू है गवैया है, ते नाम मुंडे दा रखिया जी माशाअल्लाह मशहूर बड़ा है। ते या फिर खबत ए वे कि मुंडे दा नाम ओ रखना जेड़ा महल्ले च किसे दा ना होए, महल्ले च पूरे पिंड च ऐसा नाम रखो जेड़ा अगे ना किसे दा होए। शेखुल हदीस मौलाना मुहम्मद अब्दुल्ला रहमतुल्लाह अलैह, अल्लाह उस अपने वली दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। हजरत शेख रहमतुल्लाह अलैह को लेकर आया बंदा, कहने लगा जी बड़ी देर बाद अल्लाह ने बेटा दिता है, महंगा महंगा, ते हजरत कोई नाम दसो। फरमाया अल्लाह नू दो नाम बड़े प्यारे ने, अब्दुल्ला रख ले अब्दुल रहमान रख ले। कहने लगा जी पुराने हो गए ने, कोई नवा जा नाम। फरमाया अबू बकर रख ले, उस्मान रख ले, अली रख ले, उमर रख ले। नहीं कोई नवा नाम जेड़ा अगे ना किसे रखिया होए। फरमाया इबलीस रख ले। क्यों जी इबलीस रख ले, अगे कदी नहीं किसी अपने मुंडे का नाम रखे। अजीब साड़ी सोच है, किड्डे सोहने। अगे एक दौर हुंदा सी कि बच्चों के नाम रखे जाते सहाबा के नाम ते, और जदों बच्चे नूं बुलाया जाता फौरन सहाबा का तसव्वुर ज़हन विच आ जाता। अबू बकर बेटे का नाम रखा, उमर, उस्मान, अली, फौरन तसव्वुर पैदा हुंदा ये नबी दे चारे यार ने। हुण अजीब अजीब नाम ने। आजान, हाँ जी आवा जी, आजान का की माना? अजीब अजीब नाम। बहरहाल अल्लाह औलाद अता फरमाए ते नाम सोने रखिया करो, नाम सोने रखिया करो। हुण बच्चा बोलन दे काबिल होया, हौली हौली अम्मी अबू चाचा नाना बाबा ताया कहन लग पिया। ते हुण बच्चे नूं इसे वास्ते आंदे ना, मां दी गोद पहली दरसगाह है बच्चे वास्ते, पहला स्कूल है, पहला कॉलेज है बच्चे वास्ते। माओ भैनों बेटियों तुहाडे समझण वाली गल है। बच्चा जबान खोलन लगे तो उन्होंने पढ़ाया कर, पढ़ बेटा सुबहान अल्लाह, पढ़ बेटा अल्हम्दुलिल्लाह, पढ़ बेटा अल्लाह अकबर, पढ़ बेटा ला इलाहा इल्लल्लाह। ते साड़ियां कई कमलियां बच्चियां शाम नूं आखणगियां पप्पू दे अबू अज इन्हें गाल कड्डी जे नाल ही मान दे, उका जबान ते वल नहीं पिया, माशाअल्लाह बड़ी साफ जबान। कमलिए किते सारी उम्र गाला खान जोगी ना रह गई। इन्हां बच्चों की जबान ते सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह दे कलेमात चढ़ाया करो, दोहराया करो। औलाद अल्लाह देवे ते नाम सोने रखिया करो, फिर औलाद की तरबियत अच्छी करो। मैं बाकी तालीम दा मुखालिफ नहीं। स्कूल पढ़ाओ, प्राइमरी कराओ, मिडल कराओ, मैट्रिक करवाओ, FA कराओ, BA करवाओ, BEd कराओ, पढ़ाओ, सारा कुछ पढ़ाओ। रब दा वास्ता जे इन्हां सब तो पहला अल्लाह दा कुरान पढ़ाओ।
سب تو پہلا انہاں نو رب دا قرآن پڑھاؤ، ہو سکے تے قرآن ترجمے نال بچیاں نو پڑھاؤ۔ کیوں؟ جدو بچہ ترجمے نال قرآن پڑھ لے گا، اس علم دا تے اس علم دا بڑا واضح جہا فرق ہے۔ او علم کی ہے؟ بچہ سائنس پڑھ کے فلانے ملک تو ڈگری لے کے آیا، بچہ سائنس پڑھ کے آیا تے گھر آ کے آکھے گا ابا باہر تھکیا کر، ساڈی سائنس آندی ہے تھک نال جراثیم پیدا ہوندے نے، پڑھا لے سائنس۔ تے جے قرآن پڑھایا تے بچے دے کنی اے تے گل ہوے گی، زبان تے طرح نہ ہوئے گا رب رحمہما، اور مر سارے جانا سدا کسے دنیا تے بہ نہیں رہنا۔ انج دی اولاد چھڑ کے جائیے، ساڈے مرن دے بعد کدی تے ہاتھ چک کے آکھن رب رحمہما کما ربیانی صغیرا۔ انج دی اولاد چھڑ کے جائیے، یار مرن دا پھر مزہ بھی آئے گا۔ انج جنازہ سامنے پیا ہووے، بجائے اس دے مولویاں نو لب دے پھرو، فلاں حضرت صاحب نو بلاؤ، فلانے پنڈوں فلاں مولانا صاحب نو بلاؤ، فلانے شہروں فلاں خطیب صاحب نو بلاؤ۔ خطیب صاحب بھی دعاواں تے کرن گے، خطیب صاحب بھی تے اپنے رب کولو التجاواں تے کرن گے، پر جو درد ایس آواز وچ ہوئے گا، اند چار پئی سامنے پئیے تے پتر جنازہ پڑھان دیا، نالے رو پیندا تے نال آندا اللہم اغفر لأمی، اللہم اغفر لأمی، اللہم اغفر لأبی، اللہ میری امی نو معاف فرما دے، اللہ میرے ابو نو معاف فرما دے۔ جو پیار انہاں لفظاں وچ، جو درد انہاں لفظاں وچ، جو محبت انہاں لفظاں وچ، میں نہ بڑے تو بڑا بزرگ تے عالم دین شاید اس درد نال جنازہ نہ پڑھا سکے جس درد نال بیٹا اپنے ماں باپ دا جنازہ پڑھا سکتا ہے۔ سونےو اپنیاں اولاداں نو دین والے پاسے لگاؤ، اولاداں نو قرآن والے پاسے لگاؤ۔ اولاد اگر اللہ دا قرآن پڑھی ہوئے گی، نبی پاک دی حدیث تو واقف ہوئے گا، مرن دے بعد کدی تے آکھے گا ربنا اغفر لی والوالدی، اللہ مینوں بھی معاف فرما دے، اللہ میری امی نو بھی معاف فرما دے، اللہ منو بھی معاف کر دے، میرے ابو نو بھی معاف فرما دے۔ انج دی اولاد دنیا تو چھڑ کے جائے، اسا انج دے نوجوان بھی ویکھے نے۔ ایک دوست نے گل سنائی، کہن لگا ایک نوجوان بیرون ملک پڑھن واسطے گیا، کئی سال گزر گئے نے، ایکو ایک ماپیاں دی اولاد، ایکو ایک بیٹا۔ باپ نے ٹیلی فون کیتا، بیٹا میری طبیعت کچھ مناسب نہیں، ایک باری مینوں آ کے میلی جا۔ بیٹا کہن لگا ابو جی ایویں 2-4-6 مہینے دی گل ہے، میں آ رہا پکا پکا آ رہا، مینوں ڈگری مل جائے گی، میری تعلیم مکمل ہو جائے گی، ابا جی بس میں ان قریب آنی والا ہوں۔ ماپے راضی نے، ساڈا بیٹا اعلی دفتر دا ملازم بن جائے گا، زیادہ تنخواہ لوے گا، اسی بہ کے کھاواں گے تے عمراں بیت جان گیا۔ اللہ اللہ باپ نے ٹیلی فون کیتا، ابا جی بس 2-4 مہینے دی گل، مرضی میرے رب دی، باپ فوت ہو گیا۔ پتر دا راہ ویندیاں ویندیاں باپ دنیا تو چلا گیا۔ بیٹے نو خبراں ملیاں، کہن لگا میرے آن تو پہلا جنازہ نہ پڑھایا جے۔ بیٹا آیا، باپ دا جنازہ اٹھایا گیا، انج چار پئی پئی صفا بن
بنیاں نے تے کئی لوگ بڑے موقع دی گل کرن والے ہوندے نے. ایک وڈیرے جے بزرگ اس نوجوان دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگے بیٹا اگے ہو کے پیو دا جنازہ پڑھا دے. تے نوجوان دیاں چیخاں نکل گئیاں آندا ہائے میری بد نصیبی میرے باپ نے مینوں دنیا دا تے ہر علم پڑھا چھڑیا میری بدبختی اج مینوں اے ہی پتہ نہیں میں اپنے پیو واسطے دعاواں کی کرنیاں نے. مر جانا ہے صدا نہیں جے رہنا. ایسی اولاد دنیا تے چھڑ کے جائیے کہ جس اولاد نو اللہ ذوالجلال توفیق عطا فرما اساں قبراں چ پیا ہونا تے انہاں ساڈے واسطے اللہ کولو رحمت تے بخشش دیاں دعاواں کر دیا ہونا. اے جنت درجے بلند ہو رہے نے. اے آکھے گا یا اللہ میں تے ہن عمل کردا کوئی نہیں عملاں دا سلسلہ تے مک گیا تے درجے کیویں بلند ہون ڈے نے. فرمایا جنوں قرآن والے پاسے لا کے آ گئے ہیں نا ہن دعاواں او کری جاندا درجے اسی بلند کری جانے. اس واسطے سونےو اپنی اولاداں نو دین والے پاسے لگاؤ قرآن والے پاسے لگاؤ سنت حدیث والے پاسے لگاؤ تاکہ مرن دے بعد ساڈے واسطے بہترین ذخیرہ آخرت بن جان اور بہترین ساڈے واسطے اللہ ذوالجلال انہاں نو صدقہ جاریہ بنا دین. اللہ کولو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.